غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، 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 قسم رب دی مینوں سب تو پیارا یا رسول اللہ، قسم رب دی مینوں سب تو پیارا یا رسول اللہ، بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا، بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا، کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ، کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہووے، تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہووے، میں عاجز نوں وی صد سونا دوبارہ یا رسول اللہ، میں عاجز نوں وی صد سونا دوبارہ یا رسول اللہ، میں عاجز نوں وی صد سونا دوبارہ یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، فکر مکیا حشر دا وی جدوں دا اے میں سنیا اے، فکر مکیا حشر دا وی جدوں دا اے میں سنیا اے، تساں چکیا گنہگاراں دا پارا یا رسول اللہ، تساں چکیا گنہگاراں دا پارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈب جاوے، میری کشتی
गुनाहां दे समुंदर विच न डुब जावे मिले हसनैन दा सदका किनारा या रसूल अल्लाह मिले हसनैन दा सदका किनारा या रसूल अल्लाह मिले हसनैन दा सदका किनारा या रसूल अल्लाह गरीबात यतीमां दा सहारा